الحمد لله الحمد لله العلي الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين الله ما شاء الله والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما قال النبي صلى الله تعالى عليه وسلم إن أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة أو كما قال صلى الله عليه وسلم ہو لاکھوں درود اس آقا پر ہو لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے دنیا کو دیا پیغام امن طوفانوں کے رخ موڑ دیے ہو لاکھوں درود اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے دنیا کو دیا پیغام عمل طوفانوں کے رخ موڑ دیے
حسن ہے ان کی صورت میں، جس دن سے چھڑا ہے ذکر نبی، سب ذکر جہاں کے چھوڑ دیے۔ وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ ایک جملہ سورہ کی، اے جنات کچن آدم، سمجھو گے نا انشاءاللہ، اے جنات کچن آدم تے میڈا سونا عربی جنے، تو زینت ہے اسمانہ دی او سارے جہان دا جنے۔ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، رفت مصطفیٰ، بلندی مصطفیٰ، مقام مصطفیٰ، بلبل قرآن کاری محمد خالد مجاہد صاحب۔ اے جنات کچن آدم تے میڈا سونا عربی جنے، تو زینت ہے اسمان دی او سارے جہان دا جنے، تے تو کہیں ویلے رنگ بدلا کھڑ دے، او نہیں بدلاندہ رنگے، تیڑے اندر میں کئی داغ ڈٹھل، بے داغ آمینہ دا چنے، جے کرنا دیدار مدینے والے دا۔ سبحان اللہ، جنہاں نے کرنا بولو یار سبحان اللہ۔ اے گجو مت دی آواز بہت ہی ہے، تو تھوڑا سیف اللہ ہولی بولنا ہے، اے گجو مت تھوڑا جلسہ سننا ہے۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ عرش فرشتی مشرق مغرب جگ سارا، عرش فرشتی مشرق مغرب جگ سارا، ہر پسے پر چار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے، امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا، میرا عقیدہ تیرے حج نمازاں روزے بندے آئے کس کاری، تیرے حج نمازاں روزے بندے آئے کس کاری، جے نہیں دل وچ پیار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، ایک ہی علاقے کا نام ہے جی صدیقیہ کالونی، علاقہ ٹاؤن شپ لاہور دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد زندہ دل انتظامیہ، زندہ دل خطیب و امام، دلی دعا ہے اللہ پاک ساڈی سب دی حاضری نو
اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ مولا کریم ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا اللہ ساڈی سب دی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج 13 فروری 2021 دے اس محفل درود و سلام پروگرام اندر مل بیٹھے ہیں، اللہ قیامت والے دن حضور دے حوض کوثر تے کٹھیاں فرمائے، اللہ جنت الفردوس دے باغ اندر کٹھیاں فرمائے، اور حبیب کبریا علیہ السلام دے خوشبودار ہتھاں چوں اللہ مینوں تانوں سب نو جامع کوثر نصیب فرمائے۔ میرے تو قبل حضرت مولانا حافظ عبد الماجد سلفی صاحب مختصر اور جامع خطاب فرما چکے ہیں، اور برادرم عظیم سرور صاحب جناب معاذ کوثر صاحب، سیام شکور صاحب، اور میرے برخوردار محمد بلال خالد صاحب اپنا حمدیہ نعتیہ اور عمر بیٹا منظوم کلام سنا چکے ہیں۔ اللہ انہاں دا سنانا قبول فرمائے، تہاڈا سننا قبول فرمائے، جڑے جھوٹے لے رہے ہیں اللہ انہاں دا سننا قبول فرمائے۔ دعا تے بنتی ہے نا انہاں دی، آپ تو سارے واسطے دعا کرنی ہے۔ حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑی محنت کر کے ساڈے تک دین پہنچایا ہے۔ دین پہنچان اندر، دین پھیلان اندر آپ نو صدمات بھی پہنچے، آپ نو تکلیفاں دا سامنا بھی کرنا پیا، اور مکے دے کافراں دے بڑے بڑے ظلم بھی سہنے پے، آپ نے بڑے بڑے طویل سفر بھی فرمائے، آپ نے بھوکھاں بھی برداشت کی تھی، دکھ بھی برداشت کیتے، گویا کہ آپ نے اپنی زندگی دے آرام، چین، سکون سب کچھ قربان کیتا ہے، اللہ دا دین سڑ تک پہنچایا ہے، قرآن سڑ تک پہنچایا ہے۔ اس لحاظ نال انصاف دا بھی تقاضا ہے کہ محبوب تے رج رج کے درود و سلام پڑھیا جائے۔ جس طرح کہ حافظ صاحب نے محبت رسول کا ایک پیغام دیتا ہے، میں دیکھا ہے کہ لوگ کوئی وزیراں نال تعلق قائم کرتا ہے، کوئی بڑے بڑے افسراں نال تعلق جوڑتا ہے، کیوں جی وڈے بندے نے کسی تھانے کچہری چ کم آن گے، وڈے بندے نے تھانے کچہری کم آن گے۔ حضرات، اسی محبت رسول کا پیغام لے کے آئے ہیں، ساری کائنات تو بڑھ کے محبت کرو رسول پاک نال، یہ سونا اوتھے کم آئے گا جتھے کوئی بھی کم نہیں آئے گا۔ آقا اوتھے کم آن گے، بولو جتھے کوئی بھی افسر نہیں کم آن گے، وزیر مشیر نہیں کم آن گے، کوئی وڈیرا نہیں کم آئے گا، کوئی رشتہ تعلق نہیں کم آئے گا، اوتھے کم آنا ہے تے آمنہ دلال نے کم آنا ہے۔ محبت دا تقاضا ہے کہ آپ دی ذات تے درود پڑھیا جائے، درود کڑیا نہ جائے، درود پڑھیا جائے۔ بولو درود، سارے بولو درود، پڑھنا ہے، کرنا نہیں، پڑھنا ہے۔ حضرات، آپ دی محبت دا تقاضا ہے کہ آپ دی ذات تے کثرت نال درود پڑھیا جائے۔ درود کیا ہے؟ مومن دے دل دی آواز ہے۔ درود کیا ہے؟ مومن دے روح دی غذا ہے۔ مومن کیا ہے؟ سعادت دارین ہے۔ درود پاک کیا ہے؟ مومن دی متاع عظیم ہے، مومن دا سرمایہ حیات ہے۔ درود دنیا تے بھی کم آئے گا، قبر چ بھی کم آئے گا، میدان حشر چ بھی کم آئے گا۔ دیکھو نا، اسی نماز پڑھنے ہیں، پڑھ دے ساری پنجے ہی پڑھ دے ہو کہ کدے کدے ناغا بھی کر لیندے ہو؟ وہ کہتے انشاءاللہ کیا بھی پنجے ہی پڑھ دے ہو؟ پڑھیا کرو۔ جدے بیٹے نماز نہیں پڑھ دے نمازی بناؤ، بیٹیاں نماز نہیں پڑھ دیاں بیٹیاں نمازی بناؤ، جدی گورنمنٹ نماز نہیں پڑھ دی انہوں
اور بولو تو صحیح، میں ادب دا لفظ بولے تاکہ سننے والے سارے شامل، سب نو نمازی بنانا ہے، سارا معاشرہ نمازی بنانا ہے، کوئی انشاءاللہ۔ اور یار نماز کی ہے اللہ نال بھی محبت دا اظہار ہو جاتا ہے، رسول پاک نال بھی محبت دا اظہار ہو جاتا ہے۔ نماز پڑھے گا نا، نماز فجر ہوئے، زور ہوئے، عصر ہوئے، مغرب ہوئے، عشاء ہوئے، اللہ توفیق دے وے تہجد ہوئے، اللہ توفیق دے وے اشراق ہوئے، نماز عید ہوئے، ہر نماز اندر اللہ دی ثنائے نبی پاک تے درود پاک ہے۔ جیڑا نمازی ہے نا او رب رسول نال مخلص ہے، او اللہ دی تعریف بھی کردا ہے، رسول تے درود بھی۔ دیکھو نا نماز پڑھی الحمدللہ رب العالمین، ادھر آواز نہیں آئی، ہن ادھر نہیں آئی، سارے بولو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ مسلمان جدو نماز پڑھنا ہے اللہ دی تعریف ہوندیاں نے، رکوع جانا ہے سبحان ربی العظیم، اللہ واللہ اللہ اللہ دی تعریف ہوندیاں نے، سمع اللہ لمن حمدہ اللہ دی تعریف ہوندیاں نے، ربنا لک الحمد اللہ دی تعریف ہوندیاں نے، اللہ اکبر بار بار اللہ اکبر اللہ دی کبریائی دا اعلان ہوندا ہے، اللہ دی تعریف ہوندیاں نے، سجدے جا کے سبحان ربی الاعلی اللہ دی تعریف ہوندیاں نے، اللہ اکبر اللہ دی تعریف ہوندیاں، التحیات للہ والصلوات والطیبات، کدی تعریف نے سارے بولو، قدم قدم تے اللہ دی تعریف ہو رہی ہیں، پوری نماز اللہ دی تعریفاں نے، اونی دیر تک بندہ سلام نہیں پھیردا، اللہ اکبر کبیرہ، اہل سنت دیوبندی ہوئے، اہل سنت بریلوی ہوئے، اہل حدیث ہوئے، اس وقت تک بندہ نماز تو سلام نہیں پھیردا، کوئی بندہ سلام نہیں پھیردا جب تک کملی والے تے سلام نہیں پڑھ لیندا، جب تک مصطفیٰ تے درود نہیں پڑھ لیندا۔ السلام علیکہ ایھا النبی، کدے تے سلام ہے؟ نبی پاک دی ذات تے سلام ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ واللہ اللہ نماز کی اللہ دی محبت دا اظہار ہے، نماز کی نبی پاک نال پیار دا اظہار ہے، اللہ پاک نال محبت دا پرچار ہوندا ہے، نبی پاک نال محبت دا پرچار ہوندا ہے۔ اللہ واللہ اللہ کثرت نال درود پاک پڑھیا کر مسلماناں، درود پاک اللہ واللہ اللہ جزء ایمان عین ایمان میرے ایمان دی جان ہے، مسلمان دی شان ہے، درود پاک پڑھیا کر۔ اللہ اکبر کبیرہ، اتنے پیار والا نبی، اتنی شان والا نبی ہے، نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں، سارے کہو سبحان اللہ۔ نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں، اگلا جملہ سارے پڑھنے، فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں، سارے بولو فرشتے بھی فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں، فرشتے بھی ہاں کوئی جملہ نہیں ہے، صرف خالی شعر نہیں، قرآن ہے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پڑھنا ایمان والے دی نشانی ہے، درود پڑھنا ایمان والے دی علامت ہے، درود پاک پڑھنا ایمان والے دا شیوا ہے، درود پاک
پڑھنا ایمان والے دے روح دی خزائے دل دی آواز اللہ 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 حضرات مرز کر رہے ایسا فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں اللہ اکبر کبیرہ جملہ بڑے پیار والا ہے سب درد دور ہوتے ہیں درود پاک پڑھنے سے سب درد دور ہوتے ہیں درود پاک پڑھنے سے جہاں بھی دردوں کے مارے درود پڑھتے ہیں جہاں بھی دردوں کے مارے درود پڑھتے ہیں فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں اللہ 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 مسلمانوں ذرا توجہ فرماؤ ذرا خدا اپنے پیارے کو پہنچاتے ہیں مدینے میں خدا اپنے پیارے کو پہنچاتے ہیں مدینے میں کیا پہنچاتے ہیں کہ فلاں غلام تمہاری درود پڑھتے ہیں فلاں غلام تمہاری بڑا پیارا جملہ ہے حکم صلو علیہ وسلموا آیا حکم صلو علیہ وسلموا آیا یوں لگتا ہے قرآن کے سپارے درود پڑھتے ہیں مالک دا قرآن کہہ رہا ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما مال کے کبریاء نے فرمایا کوئی شک والی بات نہیں پکی بات ہے اللہ پاک دے دے فرشتے نبی پاک دے درود و سلام بھیج دینے اے ایمان والو ایمان دا دعویٰ کرنے والو اپنے سینے چ ایمان دا نور رکھنے والو ایمان دی چاشنی رکھنے والو تسی بھی نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو سلام پڑھیا کرو کثرت نال سلام پڑھیا کرو اللہ اکبر کبیرہ حضرات قرآن چیتے ملے گا اقیم الصلاۃ حکیم الصلاۃ دمانا کیے نماز سارا قرآن پڑھ کے دیکھ لو کتنے نہیں ملے گا مومنو نماز پڑھیا کرو میں بھی نماز پڑھنا کیونکہ اللہ بھی نماز پڑھتا ہے نہیں فرمایا مومنو نماز پڑھو ایتے ملے گا قرآن وچو آتوا الزکاۃ زکات ادا کرو اے نہیں ملے گا اللہ نے کیا ہوئے کہ میں بھی زکات دینا اے تے اللہ پاک نے فرمایا روزے رکھو اے نہیں فرمایا میں بھی روزے رکھنا اللہ پاک نے فرمایا حج کرو اے نہیں فرمایا لوگوں میں بھی حج بیت اللہ کرنا لیکن میں صدقے جاواں قربان جاواں اللہ کسے عمل اندر شریک نہیں ہے درود اتنا پیارا عمل مال کے کبریاء نے فرمایا مومنوں میرے نبی تے درود پڑھیا کرو سلام پڑھیا کرو کہ میں اللہ بھی نبی تے درود بھیجنا میں اللہ بھی نبی تکبیر شان مصطفیٰ قاری خالد مجاہد صاحب مال کے کائنات نے فرمایا میں اللہ بھی نبی پاک تے درود بھیجنا سلام بھیجنا میرے سارے نورانی فرشتے نبی پاک تے درود بھیج دینے اللہ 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 تے پیغام دے رہے ہیں آقا تے درود تے سلام پڑھیے سارے نہیں بولے سونے تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں پڑھیا درود تھے
سارے بولو سارے اللہ تھوڑی بلاواں دور کرے اللہ تھوڑی ٹینشناں دور کرے اللہ تھوڑی پریشانیاں دور فرمائے اللہ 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 پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں اور الذکر حبیب کری میں پوری امت نو پیغام دے رہا پورے صدیقیہ کلونی نو پیغام دے رہا ہر کلمہ پڑھنے والے نو پیغام دے رہا کوئی مسلک ہوئے کوئی جماعت ہوئے میں سارے امتیاں نو پیغام دے رہا آؤ ویرو رل مل نبی تے درود اور الذکر حبیب کری اپنا بلندی تے نصیب کریے جنتانو جاوڑ لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مالک دا قرآن کی اعلان کر رہا ہے ان اللہ یصلون علی النبی بے شک اللہ تعالیٰ تے اللہ تعالیٰ تے سارے فرشتے نبی پاک تے درود بھیج دینے اور لوگوں ذرا سوچئے نا تیرا میرا درود کیے فرشتیاں دا درود کیے اللہ پاک دا درود کیے تیرا میرا درود تے سمجھ آ گیا جڑا مدینے دے تاجدار نے دسے آئے اللہم صلی علی سارے پڑھ لو اب ابراہیم علیہ السلام دا ذکر ہے نا کیونکہ اے امت بڑی وفادار ہے اے امت نیکی دا بدلہ نیکی جی دین والی ہے معراج دی رات ابراہیم علیہ السلام نے فرمایا سی کملی والیا معراج تے آئے زمین تے جانا ہی مکے جانا ہی سونے اپنی امت نو میرا ابراہیم دا سلام کہیں اپنی امت نو میرا سلام کہیں ایک میرا پیغام بھی دیں بابا جان کی پیغام ہے فرما میرے سونے کملی والے امت کو پیغام دینا ہے جنتی زمین بڑی زرخیز ہے جنتی زمین بڑی شاندار ہے مگر ہے چٹیل میدان انہوں پھلنا نال آباد کرنا ہے تے سامنا نال کرنا ہے انہوں پھلا تے بوٹیاں دے نال آباد کرنا ہے تے سب اپنا منا نال کرنا ہے اللہ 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 اپنی امت نو میرا سلام بھی کہنا امت نو میرا پیغام بھی دینا ہے کہ عملان دے نال جنت نو آباد کرنا ہے کی کہہ رہے ہو سبحان اللہ اچھی بولو ذرا انہا گزور ہور لاؤ ذرا یا اللہ جڑا اچھی سبحان اللہ کبھی انہوں سویرے ناشتے آنڈے نصیب کریں سبحان اللہ حضرات سنو ذرا محبت نال جیڑا بندہ کہیں دے سبحان اللہ اللہ جنت بوٹا لا دیں دے الحمدللہ جنت بوٹا لگ جاندہ ہے جویں اللہ دا ذکر کرے گا اللہ تیری جنت نو آباد تو آباد کردہ جائے گا جنت اندر تیرے نام دے بوٹے لگ دے جان گے سبحان اللہ اللہ پاک دی جنت اندر تیرے بوٹے لگ جان گے آپ نے فرمایا جیڑا بندہ نبی پاک دی ذات درود پڑھنا بھول گیا گویا کہ جنتیاں راواں ہی بھول گیا جیڑا بندہ درود پڑھنا بھول گیا گویا کہ جنتیاں راواں او جنتیاں راواں بھول گیا دوسریاں راواں اندر کھل گیا بھول گیا جنت دے رستے بھول گیا رول گیا اور جڑا جنت دا رستہ بھول گیا سمجھو اور رول گیا برباد ہو گیا امام کائنات نے فرمایا راغیما انفن او بندہ خاک آلودہ ہو گیا وے او بندہ خاک آلودہ ہو گیا ایدہ اشارہ ہے کہ او بندہ لٹے آ گیا تباہ ہو گیا او بندہ اجڑ گیا برباد ہو گیا صحابہ پریشان ہو گیا یا رسول اللہ کون فرمایا جڑا میری ذات درود نہیں پڑھدا او دی نک خاک آلودہ ہو گئی او بندہ تباہ ہو گیا بندہ برباد ہو گیا ہے جڑا میری ذات درود پاک تو محروم ہو گیا ہے نہ درود تو محروم ہویا کر رج رج کے نبی پاک دی ذات درود پاک پڑھیا کر اذان تو بعد درود پڑھیا کر اذان تو بعد بھی درود پڑھیا کر جمعے والے دن کثرت نال نبی پاک دی ذات درود پڑھیا کر سبحان اللہ نفل پڑھیا کر نمازاں پڑھیا کر اور نماز اندر نبی پاک دی ذات درود آئے گا
جتنا زیادہ درود پڑھے گا اللہ پاک دا تیرے اتنا زیادہ کرم ہو جائے گا، اتنا ہی زیادہ تیرے تے کرم۔ فرشتیاں دا درود کیے، فرشتے نبی پاک دی ذات واسطے بلندی درجات دی دعا کر دیں، فرشتے نبی پاک دی ذات واسطے بلندی درجات دی دعا کر دینے کہ اللہ اپنے محبوب دے رتبے اور بلند کر دے، اپنے نبی دی شان اور بلند کر دے۔ اے فرشتیاں دا درود ہے۔ ہن اللہ دا درود کی ہے؟ اللہ دا درود ہے کہ اللہ اپنے نبی دی تعریفاں کردا ہے، اللہ اپنے نبی دی بولو تعریفاں کردا ہے، اللہ اپنے نبی دی عظمتاں بیان کردا ہے۔ کیویں بیان کردا ہے؟ سنو قرآن۔ اللہ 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 او مقام جتھے نبی پاک دی تعریفاں ہو رہی نے، یہ سارے دا سارا اللہ پاک دا درود ہے۔ کتے مالک کائنات نے فرمایا انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ میرے نبی میرے اللہ دا درود کیے الم نشرح لک صدرک، جو الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ یہ میرے اللہ دا درود ہے، اللہ دا درود کیے والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ۔ یہ میرے اللہ دا درود۔ اللہ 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 مسلمانوں میرے پاک نبی نو اللہ نے تو یہ شان عطا فرمائیا۔ اللہ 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 کائنات دیاں سوچاں اوتھے نہیں پہنچ سکتیاں جتھے اللہ نے میرے نبی دا شان پہنچا دیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شانہ مصطفیٰ، شانہ صحابہ، محمد دیاں کی تعریفاں سناوا۔ سجے کبے آڑے ہو، سمجھ آ رہی ہے؟ سمجھ آ رہی ہے؟ محمد دیاں کی تعریفاں سناوا، محمد دیاں کی تعریفاں سناوا، او دی پیاری کملی تو قربان جاوا۔ محمد دیاں کی تعریفاں سناوا، او دی سونی سیرت تو قربان جاوا۔ بڑا پیارا جملہ حضرات۔ مکے دے کافر ظلم سی کمان دی، مکے دے کافر بڑا ظلم سی کمان دی، آقا دی راواں چ کنڈے بچھان دی، انہاں لئی بھی آقا نے منگیاں دعاواں، انہاں لئی بھی سونے نے منگیاں دعاواں، انہاں لئی بھی پیارے نے منگیاں دعاواں۔ محمد دیاں کی تعریفاں سناوا، او دی سونی عظمت تو قربان جاوا۔ محمد دی مٹھی چ کینکر بلائی، نالے انگلاں وچوں اللہ چشمے چلائی، نالے انگلاں وچوں چشمے چلائی، او دے موجزے کیڑے کیڑے سناوا، او دے موجزے کیڑے کیڑے سناوا۔ محمد دیاں کی تعریفاں سناوا، آقا دے روزے تے رحمت برس دی، آقا دے روزے تے رحمت برس دی، دیدار اس دے نو دنیا ترس دی، او دے قدماں دی مٹی میں سرما بناوا، او دے قدماں دی مٹی میں سرما بناوا۔ محمد دیاں کی تعریفاں سناوا۔ میرے اللہ دا درود کی ہے، اللہ پاک میرے نبی دی تعریفاں کردا ہے۔ صدقے جاواں قربان جاواں، جی کردا ساری رات قرآن سناتا جاواں۔ یا ایھا النبی
इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजल मुनीरा। अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह फरमाते हैं, मैं ना एक दिन हजूर दी तलाश निकलिया, मैं आका दी तलाश निकलिया ते हजूर ने एक बाग दे विच सजदे पै गए ते बड़ा ही तवील सजदा कीता, बड़ा ही तवील सजदा। मैं जनाब दी खिदमत अंदर हाज़िर खिदमत होया। आपने फरमाया तेरे आन तो पहले फरिश्ता पैगाम दे गया है, तेरे आन तो पहले फरिश्ता आया अल्लाह पाक दा पैगाम दे गया है। माल के किबरिया ने फरमाया मन सल्ला अलैका सलातन सल्लैतु अलैहि। सुनो सुनो नबी पाक दा फरमान, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फरिश्ता पैगाम दे के गया है। सोने अल्लाह पाक ने फरमाया, मालिक व खालिक ने फरमाया मन सल्ला अलैका सलातन सल्लैतु अलैहि, जेड़ा बंदा सोने तेरे ते दरूद पढ़ेगा, तो जो मेरे सोने कमली वाले जेड़ा तेरे ते दरूद पढ़ेगा मैं रब दे ते रहमतां नाज़िल करांगा। जेड़ा सोने तेरे ते दरूद पड़ेगा मैं उहदे ते रहमतां नाज़िल करा। आपने फरमाया मन सल्ला, हाँ आपने फरमाया सोने मन सल्लम अलैका, जेड़ा तेरे ते सलाम करेगा, सलामती दी दुआ करेगा, सल्लम तु अलैहि, मैं उहदे ते सलामतियां नाज़िल करांगा। इतना प्यार है मेरे अल्लाह नू, इतना मोहब्बत मेरे अल्लाह नू नबी पाक नाल, जेड़ा ओदे महबूब ते दरूद पढ़दा है अल्लाह ओदे ते रहमत दे छिट्टे पा दिंदा है। नारे तकबीर, शाने मुस्तफा, ताजदार खिदमत नबूवत, जिंदाबाद, ताजदार खिदमत नबूवत। हज़रात हज़रात इकरामी मोहब्बत दियां गल्लां, प्यार दियां गल्लां। साउंड वाले साउंड सेट कर यार, साह खिंचदा है, बोल नहीं देता। हजरात इकरामी तो जो फरमा जो बात मर्ज करना चाह रहे हैं, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते मैनू पैगाम आया वे, अल्लाह पाक दा पैगाम फरिश्ता लेके आया है। सोनिया जेड़ा तेरे ते दरूद पढ़ेगा मैं ओदे ते रहमतां नाज़िल करांगा, जेड़ा तेरे ते सलाम पढ़ेगा मैं ओदे ते सलामती नाज़िल करांगा। अल्लाह जानदा है, एक बारी दरूद पढ़ लिया ना, एक बारी नबी पाक ने फरमाया मन सल्ला अलैया मर्रतन वाहिदतन सल्लल्लाहु अलैहि अशरा, जेड़ा मेरे ते एक बारी दरूद पढ़दा है अल्लाह दे ते 10 रहमतां नाज़िल कर। और किसी दा कारोबार मंदा पै गया है सुने, और किसी दे घर अंदर रौला रप्पा है सुने, कोई टेंशन अंदर मुबतला है ते सुने, कोई परेशानियां दा शिकार है ते सुने, कोई दुख अंदर मुबतला है ते सुने। ले अज तो बाद कसरत नाल नबी पाक दी जात ते दरूद पढ़ना तू शुरू कर दे, तेरियां टेंशन तेरे रौले मेरा अल्लाह पे मुका दे। सैयद अब्दुल रहीम देलवी रहमतुल्लाह ओ फरमांदे ने मेरे खानदान नू अल्लाह ने जिन्नी इज्जत दी है सब दरूद की बरकत नाल है। क्यों? असी दरूद, असी हदीस पढ़ने आ, आप दा नाम आंदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम, दरूद पढ़ने आ, असी हदीस पढ़ाने आ, दरूद पढ़ने आ, हदीस लिखने आ, दरूद पढ़ने आ, हदीस लिखाने आ, दरूद पढ़ने आ। साडा मशगला ही हदीस पाक नाले ते बार बार दरूद पढ़ने आ। मेरे खानदान को अल्लाह ने जिन्नियां इज्जतां दित्तियां ने सब दरूद की बरकत नाल। मैं एक दिन जा रहा रस्ते रस्ते ज़हन हरकत में आ गया, जुमले पढ़ने शुरू हो गए। उतारा है अल्लाह ने कुरान जिन पर, मैं शेर बनाए, मैं मोहब्बत ना जुमले बनाए। उतारा है अल्लाह ने कुरान जिन पर, हो लाखों करोड़ों सलाम उन पर। उतारा है अल्लाह ने कुरान जिन पर, हो लाखों दुरूदो सलाम उन पर। किन पर? जा जा के प्यारा जो गारों में रोया। लाहौर वाले और रसूल, जा जा के प्यारा
جو غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے جا میری یہ قربان ان پر، ہو جائے جا میری، ہو جائے جا تیری بھی قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ ابی بن کعب نبی پاک دے صحابی نے ایک دن نبی پاک کو لائے توجہ میرے ول آ کے عرض کر دے سونیا میں سوال کرنا چاہنا، میں جناب تے درود پڑھن دا بڑا شوق رکھنا، جناب تے درود پڑھن دا ساڈے منڈے فیس بک دا شوق ہے، واٹس ایپ دا شوق ہے، فلماں دا شوق ہے، گانیاں دا شوق ہے، گندے تے لفنگے شوق نے ہیں، کسے نو شوق ہے، شوق ہے 14 فروری دے انتظار دا شوق ہے، کسے ماسی نو پھول دین جاواں گا۔ صحابی عرض کرتا سونے میں نے درود پڑھن دا شوق ہے، اکثر الصلاة علیک، میں جناب تے درود پڑھن دا بڑا شوق رکھنا، کیوں بھی کیسا شوق ہے، اور نہ سگٹان دا شوق رکھیا کر، چھوڑ دے اچھا شوق نہیں ہے، نہ فلمہ گانے دا شوق رکھیا کر، اچھا شوق نہیں ہے، نہ خلص سوسائٹی اندر بیٹھیا کر، اچھا شوق نہیں ہے، دوست بھی بنایا کر تے نمازی بنایا کر، یار بھی بنایا کر تے حیا والے بنایا کر، جڑے تیرے گھر وچ آ کے تیرے کر دے تیریاں بہناں تے نظر رکھن، ایسے کمینے نظر دیاں بندے نو دوست نہ بنایا کر، تے دوستی نو بیٹھک تک رکھیا کر، اندر نہ لے جایا کر۔ دوستی نو کس تک رکھنا ہے؟ بولو، بیٹھک اللہ نے کہا دے واسطے دی ہے، ہاں دوستی نو دوستی حد تک رکھو۔ حالات بڑے خراب نے، حالات بڑے خوفناک نے، اللہ ہر کر دی چادر و چار دواری دا تحفظ فرمائے، اللہ ہر کر دی عزت دا اللہ تحفظ فرمائے۔ کہنا جی میں نے درود پڑھن دا بڑا شوق ہے، فرمایا ٹھیک ہے پڑھ۔ یا رسول اللہ میں جدو دعا منگا نا، دعا منگا، کیونکہ آپ دا فرمان ہے کہ جیڑی دعا چ درود نہ شامل ہوئے، جیڑی دعا چ سارے بولو دعا منگی جاوے پوے ادھا گھنٹہ پوے رو رو منگی جائے، اگر تیری دعا اندر نبی پاک دی ذات تے درود نہیں ہے، تیری دعا بغیر پرمٹ تو اُتے جا ہی نہیں سکتی۔ جدو درود پاک پڑھے گا گویا کہ تیری دعا نو پرمٹ مل جائے گا آسمانہ تے جان دے، تیری دعا نو 4 پر لگ جان گے آسمانہ تے جان دے۔ امام کائنات نے فرمایا ان الدعاء، توجہ سناوا حدیث، سبحان اللہ، ان الدعاء موقوف بین السماء والارض۔ ایک کسی پروفیسر دا جملہ نہیں، لیکچرار دا جملہ نہیں، شاعر دا کلام نہیں، اے اللہ ہاں رب میرے پاک نبی دا فرمان۔ آپ نے فرمایا ہے جیڑا بندہ دعا کردا ہے او دے اندر نبی پاک دی ذات تے درود نہیں پڑھدا، موقوف بین السماء والارض، او دی دعا نو زمین تے آسمان دے درمیان روک دیتا جاندا ہے، معلق کر دیتا جاندا ہے، روک دیتا جاندا ہے۔ کئیاں بڑے بڑے آرمی دے یا کسی ادارے دے جتھے دفاتر ہوندے نے نا تے اندر گڈی نے سامان لے کے جانا ہو تے سب تو پہلے کی چیک کر دینے؟ کارڈ، پرمٹ، اجازت نامہ ہے۔ اگر نہیں ہے گرمی جتنی مرضی ہے، ڈرائیور گرمی اندر جلدا ہے تے جلدا رہے، گڈی اندر جا سکتی؟ باہر کھڑا ہے، یہ کوئی پرمٹ ہی نہیں ہے، یہ کوئی کارڈ ہی نہیں ہے، اجازت نامہ ہی نہیں ہے۔ تو گھنٹہ دعا کر، پونا گھنٹہ دعا کر، آنسواں دی برسات اندر دعا کر، اونی دیر تک تیری دعا نو اگے جان دی اجازت نہیں ملنی جب تک میرے محبوب تے درود نہیں پڑھ لینا۔ اے گل دلاں تے لکھ کے لے جاؤ، کوئی وظیفہ پڑھنا ہوئے وچ درود شامل کریا کرو، کوئی ورد کرنا ہوئے وچ درود شامل کریا کرو، کوئی دعا کرنی ہوئے وچ درود شامل، بولو نبی پاک دی ذات تے درود پڑھیا کر، درود پڑھیا کر، اللہ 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 نبی پاک دی ذات تے درود پڑھیا کر، دوستا حدیث دیاں محفلہ سجایا کر،
دوستا توحید دیا مجلساں سجایا کر نالے نبی پاک تے درود بھی پہنچایا کر سدا رہن گیا کر تیرے خوشحالیاں رب بھیج دا درود دیا ڈالیاں رب بھیج دا درود دیا ڈالیاں اللہ واللہ اللہ آپ نے فرمائے دعا اوپر نہیں جا سکتی جب تک درود نہیں آئے گا اتنی دیر تک دعا رکی رہے گی جب تک درود نہیں آئے گا مسلمانہ جنہ مرضی گر گڑائی جا جنہ مرضی دکھڑے سنائی جا اللہ واللہ اللہ تیری دعا اوپر ادو لگن کے جدو درود پاک پڑھے گا نبی پاک دا صحابی عرض کرتا یا رسول اللہ میں کنہ کو درود پڑھیا کر آپ نے فرمایا جنہ دل کرے پڑھی کہندا سوڑے میں 4 حصے دعا دے کراں گا دعا دے کنے سے کراں گا 4 3 حصے دعا کراں گا تے چوتھا حصہ درود شریف انج سمجھو بھی گھنٹہ دعا کرنی ہے تے 15 منٹ درود شریف تے لاؤں تے پونا گھنٹہ سرکار نے فرمایا ما شئت تج میں دل کرے کر لیں پر ایک گل یاد رکھیں ان زدت فہو خیر لک جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی کہندا سونے میں ادھر کر لینا ادھا ٹائم درود شریف پڑھاں گا ادھا ٹائم اپنے بال بچیاں واسطے اپنے واسطے دعاواں کراں گا اپنی خوشحالی دی دعاواں کراں گا آپ نے فرمایا ماشاءاللہ جویں دل کرے کر لیں ان زدت فہو خیر لک جے درود زیادہ پڑھے گا بڑا فائدہ ہی کہندا سونے 3 حصے درود پڑھاں گا 15 منٹ چوتھا حصہ دعا کر لانگا آپ نے فرمایا ماشاءاللہ جویں دل کرے کریں پر یاد رکھی ان زدت فہو خیر لک جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی کہندا سونیا میں اپنے واسطے ککھ نہیں منگدا سارا دعا والا ٹائم درود ہی پڑھدا رہاں گا تکبیر حضرت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ بلندی مصطفیٰ درود مصطفیٰ قاری قرآن قاری محمد خالد مجاہد صاحب کہندا سونے اپنے واسطے کچھ نہیں منگدا سارا دعا والا ٹائم ادھا گھنٹہ دعا کرنی ہے تا پونا گھنٹہ دعا منگنی ہے تا گھنٹہ دعا کرنی ہے تا 2 گھنٹے دعا کر سونے میں جتنا ٹائم دعا تے رہنا ہے اپنے واسطے کچھ نہیں منگاں گا سارا ٹائم نبی پاک تے درود ہی پڑھدا رہاں گا آقا جی تہاڈے تے درود ہی پڑھدا رہاں گا میرے پاک نبی نے فرمایا اذن تکفا ہمک ویکفر لک ذنبک درود پاک بڑی برکت والا عمل درود بڑی برکت والی شے ہے جے نبی پاک دی ذات تے درود ہی پڑھدا رہے گا اپنے واسطے دعا نہیں منگے گا خوشحالی نہیں منگے گا دولت نہیں منگے گا رزق نہیں منگے گا اللہ واللہ اولاد کچھ نہیں منگے گا سارا ٹائم درود پاک ہی پڑھدا رہے گا یہ دے بڑے 2 فائدے ہون گے ایک تے اللہ تیرے گناہ سارے ہی مٹا دے گا درود دی برکت نہ تیرے سارے گناہ مٹا دے گا تے دوسرا اللہ تیری ٹینشن دور کر دے گا اے کاروباری روڑا اے بیوی بچیاں والا روڑا اے بیگم نال جھگڑا اے فلانا روڑا اے فلانی ٹینشن ساری ٹینشن اللہ درود پاک دی برکت نال تیری ختم کر دے جدو اے انی فضائل سنے نا انی فضیلتاں سنیاں ایک صحابی عرض کردا یا رسول اللہ علمنا السلام ہم نے سلام تو سیکھ لیا ہے ہم نے سلام تو جدو جناب کو لانے السلام علیکم یا رسول اللہ کہنے ہیں کیف نصلی علیک سونے درود شریف دے بارے ذرا سمجھا دیو اسی کیویں پڑھیا کریے کعب بن عجرہ راوی نے آپ کو پوچھا گیا یا رسول اللہ کیف نصلی علیک ہم آپ پر درود کیسے پڑھیں ہم آپ پر درود کیسے اچھا کوئی میں تو کڑ کے دیاں کوئی مولوی صاحب تو درود کڑ کے دین کوئی پیر صاحب کڑ کے دین وہ بہتر ہے کہ نبی پاک دا دسیا بہتر ہے اللہ پھر سن لو جے نبی پاک دا دسیا بہتر ہے حسنین دے نانا دا دسیا بہتر ہے سیدہ زہرا دے بابا جانی دا دسیا بہتر ہے او کیے آپ نے فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید
मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। कसरत नाल पढ़ के सोया करो, इंशाअल्लाह इंशाअल्लाह दरूद दी बरकत नाल अल्लाह तेरियां दिल दियां आरज़ूआं पूरियां कर देगा। ले तजर्बा कर ले, दिल च आरज़ू रख, मैं मक्के जाना है, मैं मदीने जाना है, मैं मक्के जाना है, मैं मदीने जाना है। ले ए नीयत करके दरूद शरीफ पढ़ना शुरू कर दे कि या अल्लाह इस दरूद की बरकत नाल मेरे मक्का भी दिखा, मेरे मदीना दिखा। इंशाअल्लाह मेरा यकीन है एक वक्त आएगा अल्लाह तेनू मक्के मदीने का मुसाफिर बना देगा। अल्लाह तेनू मक्के मदीने का मुसाफिर बना देगा। जी सुना दे। सब्ज गुंबद जो देखोगे, इधर बेल खामोशी खैर होवे, कोई चावल शावल अज नहीं खाते, कोई चाह चू नहीं मिली अज, मेरा घर दूर वरना मैं थर्मोस भर के चाह का लिया थोड़ा। सब्ज गुंबद जो देखोगे ज़माना भूल जाओगे, बैतुल्लाह जो देखोगे ज़माना भूल जाओगे, कभी जब तय बजाओगे तो आना भूल जाओगे। बैतुल्लाह जो देखोगे ज़माना भूल जाओगे, तुम्हारे सामने होगा कभी जब गुंबद खदरा, तुम्हारे सामने होगा कभी जब प्यारा सा काबा। क्या होगा? नजर जम जाएगी उस पर, नजर जम जाएगी उस पर, हटाना भूल जाओगे। नजर जम जाएगी उस पर, हटाना भूल जाओगे। कभी जब तय बजाओगे तो आना भूल जाओगे। दरूद पढ़िया कर, दरूद पढ़िया कर, दरूद पढ़िया कर, ते पढ़दा रहा कर, नबी पाक दी ज़ात ते दरूद पढ़िया कर, ते पढ़दा रहा कर। दरूद पाक पढ़न तो बाद मक्के दी दुआ करया कर, मदीने दी दुआ करया कर। मेरे सोहणिया रब्बा वी तेरे काबे जान जी करदा। दरूद पाक पढ़ के जिहड़ियां दुआ करया कर। मेरे सोहणिया रब्बा वी तेरे काबे जान जी करदा। पी पी के ज़मज़म पानी सीले ठंडा पालू जी करदा। मेरे सोहणिया रब्बा वी तेरे काबे जान जी करदा। मुद्दता होइया सिकदिया मौसम बदल गया है। मुद्दता होइया सिकदिया मौसम बदल गया है। किड्डे नसीबा वाले ने हो जेड़े तू मक्के बुलाए, किड्डे बख्ता वाले ने हो जिन्ना डेरे मदीने लाए, जिन्ना डेरे मदीने लाए। काले गुलाफ नो सीना लाके तेनू अर्ज़ा सुनानो जी करदा। मेरे सोहणे रब्बा वे तेरे काबे जानो जी करदा। नहीं बस करिए बाबा देर नहीं, साथियों ने नमाज भी पढ़नी है। अल्लाह ओ दिन छेती आवे, हर मोमिन मक्के जावे, किते जिंदगी मुक ना जावे, हर मोमिन मदीने जावे। सोना मक्का शहर निराला पैदा होया जिथे कमली वाला। अल्लाह सानू भी सद के ओथे ज़मज़म दे जाम पिलावे। मदीने दिया सोनिया गलियां जिथे लाइया नबी जी तलियां, जो सैया वेखण चलिया
اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھیتی آوے کاری خالد مکے جا معاذ کوثر مکے جاوے میرا سلفی مکے جاوے پیر ارشاد شاہ مکے جاوے سیف اللہ بھی جائے لو جی اختر صاحب واسطے بھی دعا کرو اللہ انہوں نے مکے لے جائے عظیم سرور صاحب اللہ انہوں نے بھی لے جائے اللہ تنو سارے نو لے جائے تے میں نو توڑ تو ایک مہینہ پہلے لے جائے میری وری آمین کون ہونا اللہ تعالیٰ سنے سنائے عمل دی توفیق بخش اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے درودی برکتہ نال اللہ تعالیٰ ساڑھے سب دے دکھڑے پریشانیاں دور فرمائے عبداللہ سلفی صاحب اور انہ دی رفقا اللہ انہ دی امینتہ قبول فرمائے مسجد جتنے نمازی نے اللہ انہ دا پیار قبول فرمائے حضرت علامہ ابراہیم سلفی رحمت اللہ علیہ اللہ انہ دی درجات بلند فرمائے اور انہ دی قربانی اللہ تعالیٰ قبول فرمائے اور مساجد صدقہ جاریہ اللہ قبول فرمائے میرے برادرم محمد سعید صاحب مرحوم انہوں واسطے بھی دعا فرماؤ اللہ تعالیٰ سعید صاحب دے درجات بھی بلند فرمائے اللہ پاک انہوں نے جوار رحمت جگہ عطا فرمائے اور تسی تشریف فرماؤ جتھو جتھو آئے ہو اللہ قدم قدم تے ہر قدم تے اللہ نیکیاں اجر و ثواب عطا فرمائے جتنے اہل محلہ نے اللہ پورے محلے تے اپنی رحمت برسوا فرمائے اور اللہ تعالیٰ سب دی روزیاں سب دے کراچ برکتہ فرمائے فقیران آئے صدا کر چلے خوش رہو صدیقیہ کالونی والو ہم مسافر ہیں دعا کر چلے